گھنٹے دی، لیکن میں صرف 2 فقرے پڑھنے نے، 2 فقرے یہ سن لے تاکہ اے نہ کہن کہ اساں بار بار فرمائش کی تھی اجے تے میں من انہاں دے فضائل پڑھنے سی تے رہ گئے۔ سن عمار بن یاسر رضی اللہ تعالی عنہ، اے راوی نے، اے کہندے نے ایک جگہ تے غزوے چ گئے ہاں تے میں تے علی دوویں ایک چشمے دے قریب ریت دا ٹبا سی سو گئے ہاں اینی دینوں نبی کریم لبدے لبدے آ گئے، سرکار نے آ کے پیر دی ماری ٹھوکر علی نو فرماندے نے قم یا ابا تراب، اٹھو مٹی دے باپا۔ علی اٹھے نے تے آپ فرماندے نے میں تینوں دنیا دے بدترین 2 بندے نہ دساں؟ علی آندے نے مولا دسو۔ فرمایا ایک او بدبخت جدا نام کدار ہے جن نے حضرت صالح علیہ السلام دی ڈاچی دیاں لتاں وڈیاں سی، تے دوجا او بدبخت جڑا تیرے سر دے خون نال تیری داڑھی لال کرے، اور اس بدبخت دا نام میں تے بالکل اینڈ دے فکرے 2 لگا پڑھن، عبد الرحمن ابن ملجم ملعون۔ اے آیا مسجد کوفہ وچ، میں خوش نصیب ہاں جن نے 3 سال جا کے زور تے اثر دی نماز پڑھائی ہے کوفے دی مسجد، حقیقت ہے۔ اور اس مسئلے تے زیارت دا میں موقع ملیا جتھے پاک نبی نے معراج دی رات نفل پڑھے۔ سن غور دے نال شہادت دے 2 فکرے سن لے، میں تے بالکل اینڈ تو لگا پڑھ۔ میرے مولا کائنات بیٹھے نے مسجد وچ، اس بدبخت کول 12,000 درہم دی تلوار سی، لوکی تحفے پہ دیندے نے، انہیں لیا کے گے تلوار رکھی، حضور میرے لوی تحفہ لو۔ آپ انج ویکھ کے فرماندے نے میرے نالوں اے دی تینوں زیادہ ضرورت ہے۔ ایڈا دلیر ویکھیا جے کدی کوئی؟ بولو تو صحیح ہے۔ میرے مولا کہنے لگے میرے نالوں زیادہ اے دی تینوں ضرورت ہے، جاؤ۔ انہیں کہا جی میری کو ڈیوٹی لاؤ۔ آپ فرمان لگے جا کوفے وچ نہ روزیاں دا مہینہ ہے، لوگاں نو جگایا کر، اے تلوار دے گالے چ، اے کوفے دیاں گلیاں، جاگو بھائیو روزے دارو اللہ دیو پیارو۔ ایک خارجیاں دے محلے چوں گزریا ہے تے اندر ٹولکی پی وجدی ہے، ٹولکی انہیں کیا پی علی دی حکومت تے ٹولکی، انہیں کنڈی کھڑکائی ہے، اندروں ایک کڑی نکلی ہے، کتاما دا نام ہے، ملونہ دا، سونی بڑی ہے۔ انہوں ویکھ کے دل ہار گیا، انہوں کہندا بھی شادی کریں گی میرے نال؟ انہیں کہا بالکل کران گی، لیکن میریاں شرطاں 3 نے۔ انہیں کہا میں 4 پوریاں کراں گا۔ انہیں کہا 1000 درہم حاکم ہے۔ انہیں کہا لے میری 12,000 دی تلوار ہے، لے۔ انہیں کہا ایک گائکا عورت کنیز، انہیں کہا ہنے لے۔ انہیں کہا 3 علی دا سر چاہیے۔ لوکو سمجھن دی کوشش کرو، کاش میں صرف شہادت پڑھدا تے اے دے سیاق و سباق پورے کدی زندگی چاہتے تینوں فل سناواں گا کہ علی نال دشمنی کی سی، کربلا جو ہوئی علی نال دشمنی کی سی، کی دشمنی سی علی دے بچیاں نال۔ یزید نے اے کیا سی کہ اج میرے کدی وڈے جیوندے ہوندے تے میں دسدا انہاں کہ میں کس طرح بدلہ لے لیا ہے۔ چلیا دعا منگیا کر قیامت والے دن تیرا حشر حسین نال ہوئے، دعا منگیا کر۔ انہیں کیا 3 شرطاں، پہلی شرط 1000 درہم، انہیں کہا ٹھیک، دوجی شرط کنیز، انہیں کہا قبول، تیجی علی دا سر۔ انہیں کہا بیوقوف عورت علی دا سر، انہیں کہا پہلیاں 2 معاف، علی دا سر لیا۔ 2 دن ایک گھبرا کے پھردا رہا، اخیر ایک کتا دنیا دا تیار ہو گیا۔ 19 رمضان دا دن ہے، 19 رمضان، میں بالکل شارٹ کر رہا۔ میرے مولا ایک دن اپنی ایک دھی دے گھر افطار کرتے ہیں، دوجے دن ایک بیٹے دے گھر، تیجے دن تیسرے دے گھر، بی بی دے گھر نے آپ تے بی بی نے کہ روٹی کی رکھی ہے، نمک دودھ تے روٹی جمع دی۔ علی فرماندے نے ایک وقت 3 کھانے، یا لون چوک لیا یا دودھ چوک لیا، یہ علی دا کھانا، ایک کھانا۔ باہر نکلتے ہیں آسمان نال ویندے نے، پھر اندر جاندے نے، پھر آسمان نال ویندے نے، پھر فرماندے نے رات بھی او ہے دن بھی او ہے، میرے نبی دا بھی وعدہ میرے نال پکا ہے تے میرا قاتل نہیں نظر آوندا۔
इन्ना पता सी सुबह सवेरे उठे ने ताजद वेले सरकार ने कमर बंद बने। मैं तो बड़ी जल्दी जल्दी दो फिक्रे पढ़ रहा, कमर बंद बन के अली लगे ने निकलन। कुरान दी कसम मैं इंज ही पढ़िया जे बतखां रखियां सन बीबी उम्मे कलसूम ने, बतखां कपड़ियां नूं पै गईयां ते ओ खिचदियां ने वापस, ते बीबी सोटी लैके आई। अली फरमांदे ने ना मारे अपने मालिक नूं विदा कर रही, जिदे घर दियां बतखां नूं गैब होवे तू केड़ा गैब लई फिरदा है। जदों दरवाजे चों निकल लगे ने ते दरवाजे दी चीख विच कपड़ा फस गया। बेजान चीज़ां भी प्यार कर दियां। सरकार मस्जिद च आए ने ते ये बदबख्त सफा दे थले शराब पी के सुता सी लुक के। किड्डा हौसला अली दा, इनू जगाया, उठ होए तेरी ड्यूटी दा वक्त हो गया, उठ होए तेरी ड्यूटी दा, मैं मुका रहा गल, वक्त हो रहा। ये कह के आपने मसला महराब हो मैं देखा जिथे आपनू शहीद किया गया, आपने नमाज नीती है, नमाज नीत के ते रकू च गए ने। जदों अली सजदे च गए ने इस बदबख्त ने तलवार मारी जिथे अमर इब्न अब्दे वुद दी जरब लगी सी। जदों जरब लगी है ना ते अली ने सजते दी किया, फौज तो बे रब्बिल काबा, रब्बे काबा दी कसमें अज अली कामयाब हो गया, कामयाब हो गया। मैं जी गल मुख्तसर सुनाना चाहना, छड़ दिता सारा। जदों मेरे मौला दा जनाजा चलिया ना, अगर तू कूफे जाए उथे एक मस्जिद हनाना, कूफे किबला हजूर मस्जिद हनाना, जदों एदे कोलों अली दा जनाजा गुजरिया ते इस मस्जिद ने झुक के सलाम किया। यार हद हो गई, हद हो गई, तेनू अजे तक समझ ही नहीं आई। चुक हाथ के छोड़ दिता।